وڈیرا باپ لاٹھی ٹیکدا ٹیکدا میرے نبی دی بارگاہ چ آیا۔ میرے نبی نے فرمایا بابا تیرا بیٹا شکایت پہ آلاندا ہے، آندا کدے میرے باپ نے پوچھیا کوئی نہیں، اپنے آپ ہی میرا مال خرچ کر چھڑ دے۔ اے مسلمانوں باپ نے سنیا اکھاں وچ آنسو نکل آئے، رو کے کملی والے دی بارگاہ چ عرض کر دے یا سیدی یا رسول اللہ، حضور اج مینوں یو ویلا یاد آیا ہے، سونیا میری شادی ہوئی، اللہ کولوں دعاواں منگ منگ کے ایک پتر لیا، سونیا میرا بیٹا پیدا ہویا، میری خوشی دی انتہا نہ رہی، سونیا میرا بیٹا پیدا ہویا، دن رات نو سینے لا کے رکھیا، سارا سارا دن دا نخرہ ہی اٹھایا، ساری ساری رات نو سینے لا کے رکھیا، سونیا دی پرورش کردہ رہا، لج پالا پہاڑا دے اندر سیر کرائی، سونیا سارا سارا دن مزدوری کر کے اپنے پتر دا پیٹ پالیا، لج پالا تربیت کر کے جوان کیتا، دی شادی ہو گئی، سونیا جوان ہویا میں بڑھا ہو گیا، سونیا دی کمر سدھی ہو گئی میری ڈیری ہو گئی، دے بازو اندر طاقت آ گئی، حضور میں کمزور ہو گیا، لج پالا ویکھو نا اج میرا پتر ایڈا جوان ہو گیا ہے، اج تیری بارگاہ دے وچ آیا ہے، اپنے وڈیرے باپ دیاں شکایتاں پہ آلاندا ہے۔ اے مسلمانوں میرے نبی کریم نے سنیا، حضور دیاں اکھاں وچ آنسو نکل آئے، اے بابا رو کے عرض کردا لج پالا میں بڑا رسوا ہو گیا، لج پالا نے تیری بارگاہ دے وچ میری شکایت لائی، اے مسلمانوں میرے نبی نے سنیا، اس نوجوان نو مخاطب کیتا، فرمایا نوجوانوں سن لے، اے تیرا باپ ہے، جتھے جائے تیرے مال نو خرچ کر دے، اے تیرا کوئی حق نہیں بندا، تو اپنے باپ دا گلا کرے، اے جتھے جائے تیرے مال نو لا چھٹے، اے تیرا کوئی حق نہیں بندا، تو اپنے باپ دے اعتراض کرے، اے تیرا کوئی حق نہیں بندا، تو منو آ کے شکایت لائے۔ اوے نوجوانوں سن لے، اے تو بھی اپنے باپ دا وے، اے تیرا مال بھی تیرے باپ دا ہے۔ فرمایا تم ہی اپنے باپ دا، تیرا مال بھی تیرے باپ دا ہے۔ آج بھی اکثر لوگ شکایتاں کر دے رہے ہیں اپنے والدین دیاں، ذرا شکایت کرن تو پہلا یاد رکھیا جے ماں باپ نے، ماں باپ نے ناراض ہو گئے، رب دی قسم ہے رب نے ناراض ہو جانا، جے راضی ہو گئے سمجھو رب بھی راضی، او دا پیارا محبوب بھی راضی۔ یہ پتہ ادوں چل دے اج ماں باپ آواز دین، ہو سکتا ہے اولاد نو چنگی نہ لگے، کسی رات نو کار ہونے ماں باپ آوازاں دین دینے، تے پتہ ادو لگنا جدو باپ دیاں آوازاں مک جانیاں نے نا، او باپ چار پائی تے بھی ہوئے تے پھر بھی باپ ہوندہ ہے، تے جے دنیا تو رخصت ہو جائے تے پھر لوگ کہندے نے بچے یتیم ہو گئے نے، پاویں جنہ مرضی مال ہو گئے۔ ایسے واسطے مسلمانوں شاعر بڑے کمال دی عکاسی کر کے آندے ہیں، اے باپ جنہ دے اے وہی پیارے وچھڑنے، اے باپ جنہ دے اے پیارے وچھڑنے، تے کون روے مڑے تھوڑا، سو روگاں دا ایک روگ محمد، اے جس دا نام وچھوڑا،
थक गए हो, खत्म करिए। तो जे सुनिए तो फिर जरा बुलंद आवाज रखो सुभान अल्लाह। इंज नहीं, सारे बंदे सज्जा हाथ चुक के गवाह बना के, बुजुर्ग बैठे ने ये भी गवाही देंगे। जरा सज्जा हाथ चुक के आखो बुलंद आवाज दे नाल सुभान अल्लाह। बस हुण तुसां इंज ही बोलना तो मैं तुहानूं तकरीर सुनानी है वालदैन दी अजमत के हवाले नाल। हज़रात तवज्जो चाहना, वालदैन राजी हो गए, रब राजी हो गया। वालदैन नाराज हो गए, रब नाराज हो गया। रब नाराज हो गया, पक्की गल। जिहड़ा बंदा वालदैन नूं नाराज करके आखे ना मैं वली हाँ, या आखे मैं बड़ा तहज्जुद गुजार हाँ, या आखे मेरे ते रब बड़ा राजी है, मैं सारियां नमाज़ां पढ़ना, रब राजी कोई नहीं। रब ने राजी उदों ही होना है जदों वालदैन ने राजी हो जाना। ते वालदैन दी दुआ लगदी है वली बना छड़दी है, ते वालदैन दी बद दुआ अगर लग जाए ते बेड़ा गर्क हो जाता है। ए तन मेरा ए चशी मावे ते मैं मुर्शद वेखना जा ओ लोलो दे लोलो दे मुंडे लखे लखे चश्मे एक खोला ते एक जा हो इतना डिठया इतना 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 डिठया सबर न आवे ते मैं होर किदे वल जा हो मुर्शिद दा दीदार है बाहो मुर्शिद दा दीदार है बाहो मुर्शिद दा। इंज नहीं पीर साहब बैठे होते इंज पढ़ो तुसी। अच्छा अपने अपने मुर्शिद का ख्याल ले लो, अपने अपने मुर्शिद का ख्याल ले लो। तो जिन्हों के इत्थे ही बैठे ने वो जियारत करी जाओ हैं, तो ख्याल लैके जियारत करके सज्जा हाथ बुलंद करके पता लगे सुन्नी बैठे ने। सज्जा हाथ बुलंद करके आखो मुर्शिद दा दीदार है बाहो मुर्शिद दा दीदार है बाहो मुर्शिद दा दीदार है बाहो मैनू लख करोड़ा जा हो